دا باقاعدہ طور پہ حضور علیہ السلام نے ایک نامینیٹ کی تھے یا اللہ اے میرے غلام سات دی امہ دے نام رکھیے اگر چیزاں سامنے رکھ کے تبرک سامنے رکھ کے اگر دعا اگر غلط ہو گیا نبی صحیح سات دی امہ دا نام ان کے نامینیٹ نہ کرنا پتہ لگا اگر سامنے موت آ دے یہ دنیا کی وجہ سے بعد اگر تبرک یا خیرات لنگر سامنے رکھ کے ایسا صدق دعا کرے دے ہیں تو وہ دعائے سے برکت بھی ہے نبی کی شریعت کو ثابت بھی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ پہلے جو چنگی اولاد دی یا پہچانے جو پیو ماں کو جمعیت نہیں کھولے دے میرے پاک محبوب سرکار نے فرمائے اماں بابے دا چہرہ تک کانی عبادت بولو یا رسول اللہ کتنی عبادت ہے سونے نبی سرکار نے فرمائے جو پیو ماں دے چہرے محبت کے پیار کی نگاہ دے نال دیکھ اللہ مقبول حج دا ثواب دے میرے علماء موجود ہیں بندہ نہ اللہ تعالیٰ روپیہ بھر کے حج کر کے آوے گارنٹی نہیں کنے کہنی تسلی نہیں کنے کہنی اللہ دی رحمت تے امید ہے ہر بندے دی لیکن گارنٹی کہیں کوئی نہیں جو میرا حج قبول ہے یا کہنا اگر پیو ماں گھر میں زندہ تے موجود ہے نہیں انہاں دے چہرے دی محبت تے پیار دی نگاہ دے نال زیارت چکر میں گارنٹی نہیں دیتی علامہ غلام یاسین سیدھی صاحب نے گارنٹی نہیں دیتی قبلہ علامہ صاحب نے گارنٹی نہیں دیتی حسنین دے نام نے گارنٹی دیتی ہے حضور نے گارنٹی دیتی ہے جو پیو ماں کے چہرے کو محبت کے پیار دی نگاہ دے نال انہاں دے چہرے دی زیارت چکر میں نبی صداقت دی مہر پیا لینا اللہ مقبول حج دا ثواب دے سبحان اللہ، ماشاءاللہ دل چھڑتا پہ اللہ دا قرآن پڑھا قرآن سن کے مومن دی نشانی ہے قرآن سن کے مومن دا ہاں چھڑ دے امام الانبیاء دی پاک ذات غلام اللہ دا قرآن 15واں سپارہ میرے کریم رب قرآن دے اندر اعلان فرمایا کیڑا فرمایا وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا اللہ دا قرآن حکم دے گئے سب کنے پہلے میری عبادت کرو سب کنے پہلے میری بارگاہ دے اندر سر کا سجود دیو سب کنے پہلے میرے دربار دے اندر جھکو بل کیا کرنے اپنے والدین نال احسان کرو حسن سلوک رکھو اماں بابے دی خدمت کرو اماں بابے دا احترام کرو اماں بابے دے نال پیار رکھیا کرو شلا جوانیاں مانے دنیا میں اندر کوئی رشتہ ایسا نہیں سوائے ماں باپ دے جنہ دے دل دے اندر تیرے واسطے پیلاؤس محبتہ ہوئے جنہ دے دل تیرے واسطے پیلاؤس پیار ہوئے جنہ دے دل دے اندر تیرے واسطے پیلاؤس ہمدردیاں ایک جناب والا ایسا عظیم رشتہ ہے ماں باپ دا وہ لوگوں پتر گزراوی تکلیف ہو گئے اماں دا ساری رات دا سکون مکوے دے پتر گزر ایک تکلیف ہوئے بابے دی زندگی دا سکون مکوے دے حضور دے غلاموں آج پوچھو انہاں میرے جوانہ کنے جنہ دی اماں ہی دنیا تو ٹر گئی ہے اکے چلے گھر وچ آتے اماں ہاں لے دیئی دعائی دے دیئی اماں جناب والا پیار بھری گفتگو کرے دیئی اگر پتر ذرا جو دیر نال گھر آویا اماں دروازے دے تانگا لا دیئی میرا اللہ میرے شراز دی پارت ہوئی میرا اللہ میرے سرفراز رجت پیر ہوئے اٹھائی خیر ہوئے میرا اللہ میرے عدیل دی پارت ہوئی اور کوئی دیون والی ٹر گئی ہے سر تے ہاتھ رکھن والی ٹر گئی ہے محبتہ مناون والی ٹر گئی
میرا اللہ میرے پتر دا جب خیر ہوئے اتھائی خیر ہوئے رات دا جو پتر ادھی رات کو گھر والے گھر والی ستی پئیے بچے ستے پہ جناب والا ہی کا بڑلی نمت ہے جڑی دروازے کو تر تر کے دھنی پئیے پتہ نہیں میرا لال کیڑے حال جو ہو سی پتہ نہیں میرا پتر کیڑے حال جو سی جدہ دروازہ کھڑ کے اٹھڑی اللہ توڑے جو بیمار سوٹی دے آسر دے چل کے دروازے دے آئیے دروازہ کھولے سی ابو سامنے پتر آیا کھڑے مہانا اللہ کے مٹھا چم کیا دیے بچڑا یہ کر بھکا ہو میں تا روٹی چاہتی ہوا پیاسا ہو میں پانی پاتی ہوا اللہ نعرہ رسالت حضور دے غلاموں میں اما بابے دی عزت دی گل بیٹھا کرے نا انہاں دے پیار دی گل بیٹھا کرے نا آؤ میں اپنا بیٹھا تھا اللہ دا قرآن بھی نام نال پردہ جڑا لوگوں ارمان تا اول لگ دے ارمان تا اول لگ دے جڑے ویلے پتر لکھ لکھ روپے دا موبائل ہاتھ چار ٹوندے ابے دے سر دا پٹکا دیکھن دا نہیں ہوگا اجل حدیب جنتوئی قبول نہیں تھی نا ارمان دا اول لگ دے جڑے ویلے پتر 30,000 دا سوٹ دے بے تن کر ٹر دے بابا جی اما دے سر دے پوچھر چھتا کیا لگیا ہویا بھوجن اجل حدیب ساری زندگی ویچ سکون مک گئے وہ جنہ کی دعا اللہ رات بھی کرے نا فوراً قبول فرمے دے انہوں دے دل کو رنجائی کھڑے اجل زندگی دا سکون کھڑا کرے دے انہوں دے دل کو رنجائی کھڑے اجل زندگی دا سکون کھڑا کرے دے حضور دے غلاموں اللہ دا قرآن کیا دے بے نیاز دا قرآن سنو ایمان تازہ کرو دوجہ سپارہ میرے قریب اب قرآن دے اندر کیا فرمائے فرمایا یسألونک ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين قرآن تینا بولے پتہ نہیں کدن بولے سی یار اچھی اکھنا سبحان اللہ اللہ دا قرآن حکم دے دا پہ رب دا قرآن فرمے دے محبوب جدن توڑے کنے سوال کرن اے پیسے والے لوگ اے دولت والے لوگ اے جگیر والے لوگ پوچھن سوڑا اے دسو اللہ جو سالو مال دیتے کتا خرچ کرو اللہ جو سالو دولت دیتے کتا خرچ کرو اللہ دا قرآن فرمے دے فرمایا قل ما فللوالدین محبوب انہاں کو فرما دو انہاں کو اعلان کر دو انہاں کو دسا دو اگر اپنے مال دی خیر چاہتے اگر اپنے مال دی چنگئی چاہتے تو تے حق کے تو تے لازم میں سب کنے پہلے اپنا مال اپنے پیو ماں تے خرچ کرو کہندے ہوتے خرچ کرو اپنے پیو ماں تے خرچ کرو اپنی اماں تے بابے تے خرچ کرو اور میرے ویرو اماں دی جدائی انہیں کنے پوچھو جنہ بچپن دے درد یتیمی دے درد لٹھے ہوئن جنہ بچپن دی یتیمی دے دھکے جلے ہوئن وہ لوگوں جنہ بندہ بچپن دی یتیمی دے درد دی ٹھوکراں مل دن وہ پتہ لگ دے جو اماں دا پیار کیا ماں دی محبت کیا ہے ماں دی مامتا کیا ہے ہی واسطے میں پڑھتا رہنا توجہ ہوئے مہر کاظم صاحب توڑی محبت دی کیا بات ہے یہ جملہ توڑی نظر پیا کرے نا میرے ویر ملک بابر صاحب نے بڑی محبت نال حکم دیتا قبلہ فوجی صاحب نے اللہ اکبر نبی دے غرام عرض پیا کرے نا کیا کہ تم دکھمن پچ انہاں